محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ احسن انداز سے گفتگو فرما رہے تھے۔ میری دلی دعا ہے کہ اللہ ان کے علم و عمل میں برکت عطا فرمائے۔ اللہ اکبر، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ حضرت مولانا یعقوب فیصل آبادی صاحب، ساتھیوں سے گزارش ہے کہ سارے ساتھی اندر تشریف لے آئیں۔ قاری صاحب آپ کے سامنے بیٹھ چکے ہیں، تو انشاءاللہ ان کا ہی ابھی انشاءاللہ خطاب شروع ہوگا۔ سارے ساتھی مسجد کے اندر تشریف لے آئیں۔ اب میں بلا تاخیر دعوت سخن دیتا ہوں حضرت مولانا قاری یعقوب فیصل آبادی صاحب کو کہ وہ آئیں اور اپنے احسن انداز سے ہمیں خطاب فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے بھی تھوڑا جا اے ڈبے دا منہ میک تو اٹھا دو، اے نا سی ڈی والے والے کر دو، اے جناب کیمرے والے، اودا بھی تھوڑا جا، نہیں اتنا نہیں تھوڑا جا فرق پڑا ہے، ماڑا جا میرے بنے ویک کے بس ٹھیک ہے، اودا بھی تھوڑا جا، ہاں جی ادھر ویک کے میرے وال ویک کے، بس ان الحمد للہ والصلاة والسلام على رسول الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن پاک ہے چھوٹے سیزدہ، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا قلیل سمجھتے ہو نا، قم قیام تو قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ۔ نہیں پہنچے او پہنچیاں سرکاراں، میں پہنچ جاواں کدھرے پھر پیچھے، پچھلے دور چ کہ لوگ قرآن پڑھ دے سن گے، پہلے قرآن پڑھا جاندہ سی نا پچھلے زمانے کہ او زد علیہ، کیوں جی یہ او والے زمانے اور چلے گئے بارڈروں پار کدھرے اللہ دی توفیق نال، ہن تے پنڈاں جانیاں ٹاریاں تے ڈیریاں تے چھوٹے چھوٹے علاقیاں چ بھی ملکاں در ملک باہر دے ملکاں ٹرے پھرنے ہاں، اے بچے چھوٹے چھوٹے ناظرہ قرآن پڑھن والے بھی قرآن صحیح پڑھ دے نے، ماشاءاللہ۔ اچھا قرآن پاک اے سٹیج تے صحیح پڑھنے دا کریڈٹ اگر کسی ہستی نو جاندہ ہے نا، انہاں نو خطیب ایشیا بول دے نے، خطیب عالم اسلام بول دے نے، وکیل صحابہ آکھیا جاندہ ہے۔ میرے استاذی المکرم قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی، اس تو پہلے سارے او والے ہی سڑو زد علیہ قرآن، میں تے حیران ہاں۔ ادھر ویکھو استادہ نے سانو قرآن پڑھن دا ول سکھایا ہے،
فرمایا جی او زد علیہ ورتل القرآن ترتیلا. لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر، ہو جائے گی تیری مشکل آسان پڑھا کر. نہیں سمجھے؟ لکھنا نہیں آندا تو کی کریا کر؟ پڑھیا کر. علامہ اقبال نے کمال نے 20 مکا دیتیاں. اے تواڈے ضلع دی اے زمین جڑی ہے نا، سر زمین اتنی کہ زرخیز ہے. سیال کوٹ آ سارا سیال کوٹ ہی ہے جی. سیال کوٹ دی سر زمین نے 2 علامے پیدا کیتے، ایک علامہ اقبال، دوسرے علامہ احسان. کلا کلا بھاری کروڑوں انسان. اللہ اکبر. علامہ اقبال نے میں نے تو انہوں اپنی جان کیا فرماندے نے، لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر، ہو جائے گی تیری مشکل آسان پڑھا. نہیں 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 نہ اے ہو جے سپیکر نو تے سپیکر ایڈا اچھا تے آواز پہلے کی بڑھ دی سی، تو انہوں اتنی پیاری آواز سی. جناب انگل دین تو بعد نہیں آندے ساؤنڈ والے انہوں سمجھ نہیں آندی مینوں. ہے جی ویکھو نا کتنی پیاری آواز. ذرا تھوڑی جی کٹا آواز تھوڑی جی. ہاں اچھا لو او تسی میرے نال گل نہیں کہ اینوں کی پتہ بیچارے نوں. میں بولنے والا ماسٹر ہوندا ہے ماشاءاللہ. بڑی پیاری آواز ہے، ساؤنڈ اخیر درجے دا ساؤنڈ ہے تہاڈا جناب. ساکی ساؤنڈ سسٹم ماشاءاللہ. یہ پانی بھی پلاندا ہے تے دودھ بھی تے نال شہد بھی. پلان والے نوں کہندے نے نا ساکی. ماشاءاللہ بڑی پیاری آواز سی. اوتھے کرنی پہلے والی جگہ تے، ہن نہیں پہلے والی جگہ تے ہوئی ہے جی. آج میں عرض کر رہا سا آواز گھٹ ہونی چاہیے بس ٹھوس ماشاءاللہ. لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر. نہیں آئی نہیں اتھے آئی کٹ زیادہ کر. لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر، ہو جائے گی تیری مشکل آسان پڑھا کر. پڑھنے کے لیے اگر تجھے کچھ نہ ملے تو چہروں پہ لکھے درد کے عنوان پڑھا کر. لا ریب تیری روح کو تسکین ملے گی. لا ریب نہ ختم ہو. لا ریب تیری روح کو تسکین ملے گی. تو قرب کے لمحات میں قرآن پڑھا کر. آ جائے گا تجھے اقبال جینے کا کرینہ. تو سرور کونین کے فرمان پڑھا کر. وقال اللہ تبارک و تعالی فی مقام آخر وقال ربکم ادعونی استجب لکم. وفي مقام يا أهل الكتاب قد جاءكم رسولنا يبين لكم على فترة من الرسل أن تقولوا ما جاءنا من بشير ولا نذير فقد جاءكم بشير ونذير.
اللہ اکبر اللہ. دو سے اندر میرا مضمون تقسیم ہوئے گا ذکر خدا و ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. ذکر خدا دے اندر اس چیز تے اللہ دے ذکر اندر نشاندہی کرانگا کہ جس چیز دے بارے اندر میرے تیرے اندر کمزوریاں آ گئیاں نے. ادھر ویکھو یا رب تیرے کرم کا در فیض باز ہے بندے کو ناز ہے کہ تو بندہ نواز ہے. بیچارگی کے وقت کا تو ہی ساڑھے رب جی بس تو ہی چارہ ساز ہے. بندہ نیاز مند ہے تو بے نیاز ہے. بندہ جد کہے یا اللہ رب داواری فرماوے. دیندہ رب نہیں ہو تھکدا بندہ ہی تھک جاوے. عاجز ہو کر منگن والے رب نو لگن پیارے. بہت عذابوں بخشش پاون بھاویں او گنہارے. بندے تو کچھ منگن والا دشمن وانگ دسیوے. ساری عمر خدا تھی منگے او بیزار نہ تھی وے. پھر گالے تھے مکے کی ذکر خدا دے اندر کہ اللہ کولوں نت منگ دعائیں سوئی دے دھاگے تائیں. غیرہ تو نہ منگ کدائیں مولا راضی نہیں. پھر ذکر خدا دے اندر تھوڑا جا ٹچ دئیے نا اللہ دا ذکر یا مصطفیٰ دا تذکرہ دو. بس دو ہستیاں دا ذکر ہوئے گا آج دے بیان دے اندر. اللہ اکبر توجہ فرمانا ذرا. حضرت زید فرمان دے نے مینوں دشمن گرفتار کر کے لے گیا میرے سامنے اپنی تلوار تیز کرن لگا. میں پوچھے یہ کی کرن لگا ہے کہندا تینوں ذبح کرانگا. حضرت زید فرما دینے او ظالمہ میں تے کو تیرا قصور نہیں کیتا میرا کو تیرے نال جھگڑا نہیں جھیڑا نہیں. یادہ تیرے ذبح ہونے دی خبر تیرے نبی تائیں پہنچے گی انہوں دکھ ہوئے گا انہوں تے تکلیف دینا تے جانا سڑا مقصد ہے. حضرت زید فرما دینے میں اگے دھیان ماریا جو کوئی بندہ ہوندہ نظر آوے آکے میں نو چھوڑا لے جاوے مگر تا حد نظر کوئی ہوندہ نظر نہیں آیا جڑا میں نو آکے چھوڑا لے جاوے. کہنے کدی مڑ مڑ پچھے ویکھنا کدی سجے ویکھنا کدی کھبے دھیان مارنا مگر تا حد نظر کوئی ہوندہ نظر نہیں آیا جڑا میں نو آکے چھوڑا لے جاوے. کہنے میری نظر آسمان بنے اٹھی میں آکیا بس تو ہی چارہ ساز ہے. حضرت زید فرماؤں دینے میریاں نظرہ خلے ہیٹھاں نہیں آئیاں ویری دی لاش تڑپ رہی ہے میرے ہتھاں پیراں دیاں رسیاں کٹیاں پئیاں. میں دوڑی پیا اللہ دے نبی کو لے پہنچیا جا کے عرض کرنی لگا. حضرت فرما دینے زید چپ ہو جا تیرے بیان کرنے دی ضرورت نہیں ہے تیرے آن تو پہلے جبریل ساری سنا گیا ہے.
اللہ اکبر، بس تو ہی چارہ ساز ہے۔ پھر میں کہاں گا اللہ کلو منگ، اللہ کلو منگ دیاں کدی بھی نہ سنگ۔ ہیں جی ادھر ویکھو، یہ تے کمزوریاں اسی اللہ نو بھول جانے ہاں۔ اللہ معاف فرمائے، نانگے دھڑانگے تے وہ جے بچاریاں نو کہنے ہیں تے بس پہنچیاں سرکاراں نے۔ نانا میرے ویر، پہنچی سرکار، کرنیاں بھرنیاں والی، بگڑیاں بنان والی، مشکلاں حل فرمان والی، روزیاں دین والی، اولاداں دین والی، صرف رب دی ذات ہے۔ کیوں جی؟ اللہ دی ذات ہے۔ پھر اس کولو منگ جنہیں دے کے کدی واپسی دا مطالبہ ہی نہیں کیتا۔ بس دتی جاندہ ہے، دت دے دے کے بھلائی جاندہ ہے، دتی جاندہ ہے، دے دے کے بھلائی جاندہ ہے۔ ادھر ویکھنا ذرا، سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا، رضی اللہ، سمجھ نہیں آئی؟ کوٹلی جندران والے ہو، کدی غور تے کرو نہ میری تیری امی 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 عائشہ رضی اللہ تا۔ اجے بھی گل نہیں سمجھائی تھی، پھر استاداں دا ٹچ دئیے تھوڑا جی، امی دا نہ آیا ہے پھر کیوں نہ آکھیے؟ استاد جی فرمایا کہتے ہیں اچھی عظمت ہے امی عائشہ دی، اچھی عظمت ہے امی عائشہ دی، جیڑی ہر مومن دی ماں دسے، صدیقہ مطہرہ منورہ دسے، صدیقہ مطہرہ منورہ دسے، حبیب خدا دسے، اچھی عظمت ہے امی عائشہ دی۔ یا لکا یا محمد پیغام آیا، امی عائشہ تے رب دا سلام آیا۔ یا لکا یا محمد، یا لکا یا محمد، گل نہیں سمجھے؟ حدیث بخاری شریف دی، پیارے آقا فرماندے نے عائشہ اجے تک تیرا میرے نال نکاح نہیں ہویا سی۔ حضرت جبریل کتنی مرتبہ اکثر حریر دے پردے دے اندر، جنت دے ریشمی غلاف دے اندر ایک شکل و صورت لپیٹ کر کے لے آ کر دے سن، ایویں میرے سامنے لے آ کے انج پلہ کھول دے سن، یعنی ایویں غلاف نو کھول دے سن تے نالے کہتے ہی اللہ کا یا محمد، اللہ اے توہاڈے واسطے سونے ساریاں بیویاں انج تے توہاڈیاں توہاڈے واسطے بنائیاں، مگر عائشہ دی تخلیق توہاڈے واسطے، عائشہ دا گلگارا توہاڈے واسطے، عائشہ نو پیدا ہی توہاڈے واسطے کیتا گیا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ دے نبی فرما دینے عائشہ او شکل و صورت تیری ہی ہویا کر دی سی۔ ان گل سمجھ آئی نا؟ ہی اللہ کا یا محمد پیغام آیا، امی عائشہ تے رب داس۔ اگر امی دا نا میرے استاد جی لین دے اتھے آ جاندہ نا، 100 وری تو کٹ استاد جی نے امی امی نہیں کہنا، امی امی 100 وری تو کٹ نہیں آکھنا سی۔ کیوں جی؟ اللہ خطیب ایشیا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی، اللہ اکبر، واہ استاد، دنیا لبے گی، قاری عبدالحفیظ صاحب نہیں لبن گے۔ صدیاں بعد ماما قاری عبدالحفیظ پیدا کر دیں، جام دیاں، روز قاری عبدالحفیظ پیدا ہوں دینے۔ اللہ اکبر اللہ، جی فرمان دینے ہی لکا یا محمد پیغام آیا، امی عائشہ تے رب دا سلام آیا، تطہیر دی چادر دی جگمگ، تطہیر دی چادر دی جگمگ، پوری دنیا تے روشن ضیاء دسے، اچھی عظمت ہے امی عائشہ دی، سورت نور دی جدوں بھی تلاوت ہوئے،
امی عائشہ دی روشن صداقت ہوئے غاری جگ وچ امی عائشہ دا حافظ جگ وچ غاری جگ وچ اس لفظ قاری تو مراد استاد جی نے قاری جگ وچ امی عائشہ دا ہر حال وچ مدھا سرا دسے اچھی عظمت ہے امی عائشہ دی امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہا ادھر ویکھنا ذرا توجہ فرمانا امی عائشہ دا ادھی رات دروازہ کھڑکیا امی پوچھ دیا نے من دق الباب کون دروازہ کھٹکھٹا رہے آواز آئی خولاں مسئلہ پوچھنا ہے دروازہ کھولو سیدہ عائشہ فرما دیا نے بی بی سارا دن مسئلے پوچھنے نو ہندہ ہے رات آرام کرنے دی ہندی ہے ان حضور آرام فرما رہے نے جا چلی جا سویرے آمی حضرت خولارز کر دیا نے عائشہ مسئلہ ضروری ہے ضروری پوچھنا ہے نالے دکھے آ رہے ہیں بندیاں دیاں راتاں بڑیاں ہی لمیاں کو جایا کر دیاں نے کنوں سویر آوے مسئلہ ضروری ہے ضروری پوچھنا ہے باتاں ہوئی رہیاں نے مکالمہ ہندہ پہ آئے اتنے تائیں میرے تیرے پیرو مرشد جہانہ دی رحمت جاگے آپ فرما دے کون دروازہ کھٹکھٹ آ رہے ہیں جی خولائیں مسئلہ پوچھنے آئیے اللہ دے نبی نے دروازہ کھلایا خولا نو اندر بلایا اپنے کول بٹھایا سید عائشہ بھی تشریف رکھ دیا نے آپ نے فرمایا خولا ادھی رات ویلے کیویں ٹری پھرنی ہے سیدہ خولا نو گل آندی کوئی نہیں تے روئی جاندیاں نے ہاتھ جوڑ کے عرض کر دیاں حضرت کچھ کرو کچھ مسئلے اندر ترمیم فرما دیو اللہ دے نبی فرما دے خولا آخر مینوں تے پتہ لگنا چاہیے دے گل کی ہو گئی ہے عرض کر دیا نے سونیا گھراں والا ناراض ہو گیا ہے ماں چھڑے ہے گھروں باہر کر چھوڑے ہے عمر ادھیڑ پن پہنچ گئی ہے اولاد جوان ہونتے آئی ہوئی ہے اللہ دے نبی کدھر دھکے کھاندی پھرانگی اے تے بی بی خولا بھی سمجھ دیاں قانون بدلنے والی صرف رب دی ذات ہے جڑا قانون بناون والا ہے وہ بدلنے والا ہے جڑا بنا سکتا ہے وہ بدل سکتا ہے بی بی خولا سمدیاں نے شاید حضور ترمیم دا اختیار رکھ دینے اللہ دے نبی فرمایا خولا آسمان والے دا آرڈر آ گیا ہے وَلَوْ تَقَوَّلَ عَلَيْنَا بَعْضَ الْأَقَاوِيلِ لَأَخَذْنَا مِنْهُ بِالْيَمِينِ ثُمَّ لَقَطَعْنَا مِنْهُ الْوَتِيلِ فَمَا مِنْكُمْ مِنْ أَحَدٍ عَنْهُ حَاجِزِينَ خولا اللہ فرما دینے مینو آکھ رہے نے پیارے نبی فرما دینے اللہ مینو حکم ارشاد فرمانے میرے محبوب پیغمبر یہ میرے نبیاں دے سردار پیغمبر یہ لاٹ اور چہیتے پیغمبر اگر تسی بھی او گل کر جاؤ جڑی اسی نہ کی ہوئے او گل فرما جاؤ جڑی اسی نہ فرمائی ہوئے او گل کر گزرو جڑا کرنے دا حکم ارشاد نہ فرمایا ہوئے پھر کی ہوئے گا اللہ فرما دینے اخذنا منہ باليمين پھر اسی سجے تھوں پھڑ لئیے سجا ہاتھ مضبوط ہوندہ ہے نا لَأَخَذْنَا مِنْهُ بِالْيَمِينِ ثُمَّ لَقَطَعْنَا مِنْهُ الْوَتِينِ پھر اسی شاہ رگ کٹ دئیے فَمَا مِنْكُمْ مِنْ أَحَدٍ عَنْهُ حَاجِزِينَ سانوں کوئی منع کرنے والا تے روکنے والا نہیں ہوئے گا اللہ اکبر اللہ خولا جڑا قانون بناون والا ہے
وہ بدلنے والا ہے، جڑا قانون بدل سکتا ہے وہ ترمیمہ دا اختیار رکھ سکتا ہے، وہ دے کولے اختیار، وہ کلی اختیار کلی مختار کون ہے؟ عقیدہ تے بنانا ذکر خدا دے اندر پتہ تے لگے کہ مسلمان دا عقیدہ کلی مختار کون ہے؟ اللہ ہے جڑا کلا ہے۔ عالم الغیب کون ہے؟ اللہ ہے جڑا کلا ہے۔ جی میرے پیارے ویر، بی بی خولہ بڑیاں پریشان کہندیاں نے حضرت کچھ تے کرو پھر کچھ تے مسئلے اندر ترمیم فرماؤ۔ حضرت عائشہ جھنجلا کے فرما دیاں نے وہ بی بی خولہ حضرت جو جواب دے رہنے جا چلی جا کھاں۔ حضرت خولہ رو کے آدیاں نے عائشہ تھاں جان دی نظر نہیں آندی، جے تھاں جان دی نظر آندی تے میں تھے آندی نا۔ سچی بات ہے حیا والیاں تھیاں بہناں واسطے دو ہی تھاواں، یا گھر ماپیاں دا یا دوسرا گھر سسرالیاں دا۔ جیڑی تیجی تھاں بناوے او حیات دار نہیں ہے۔ اسی طرح ایمان والیا میریاں تے تیریاں بھی دو ہی تھاواں، یا بات اللہ دی یا اللہ دے رسول دی۔ جڑا تیجی تھاں بناوے او بندہ ایماندار نہیں ہے۔ حل سمجھ آ گئی؟ بی بی خولہ نو جواب ملدا پیا ہے، بی بی خولہ نو پتہ چل گیا ہے تے سارے اختیار میرے اللہ کلے دے کول نے۔ تے کہندیاں کی نے اچانک انہاں نو ذہن وچ بات آئی، آسماناں والے رب نال کال ملائی، کہندیاں نہیں یا اللہ، فوراً آواز آندی لبیک یا امت اللہ۔ اللہ فرماندے نے میری بندی میں تے حاضر ہی حاضر ہاں، میرے بارے بندے پوچھنی ہے کہ اللہ عرشاں والیا تو ہی سو گیا ہے کہ جاگنا ہے؟ اللہ فرماندے نے میں تے جاگدا ہی جاگدا۔ آسمانہ تو آواز آندی ہے اللہ لا الہ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم۔ سون تے سون نہ رہا انہوں تے کدے اونگ بھی نہیں آئی۔ اللہ کریم نے ادھی راتی اپنے نبی نو جگا کے ڈائریکٹ کال ملا کر کے فرمایا قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ۔ اللہ نے سن لئی اس عورت دی گل جنہیں ادھی راتی اپنے خاوند دے بارے سونیا تیرے نال جھگڑا کیتا۔ اس قانون بدلنے والی رب دی ذات نے صرف مسئلے اندر ترمیم ہی نہیں فرمائی بلکہ رہندی دنیا تا قانون ہی بدل چھوڑیا۔ قانون کی بدلیا؟ پہلے ماں پہن آکھن نال طلاق ہو جاندی سی، لیکن اسلام دے اندر قانون چے تبدیلی آئی، ہون ماں پہن کہن نال بیوی نو ماں پہن کہن نال طلاق ہوئے گی نہیں، بلکہ سزا رکھی ہے۔ کیوں اتنے تقدس والے رشتہ نو بوال کیتا ہے؟ نے غلطی کیتی ہے، غلطی دی سزا رکھی ہے اسلام اندر، پے در پے 60 روزے۔ اگر یہ بھی نہیں کر سکتا غلام آزاد کرانا، اگر یہ بھی نہیں کر سکتا پھر 60 مسکیناں نو کیا جی سمجھ آئی نا؟ اللہ اکبر اللہ، بس تو ہی چارہ ساز۔ میں تھوڑا جا جڑی آیت پڑھی ہے تے مڑا جا دی وضاحت تفسیر تے کرنی ہوئی۔ تفسیر قرآن دی قرآن نال یا پیارے محمد دے فرمان نال؟ اپنے کولو نہیں نا ادھر ویکھنا میں عرضہ لائیاں وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ۔ اللہ فرماندے نے بندیا کلے بندے نو نہیں نا میں کولوں میرے منہ نکل گئی، کیوں بندے نال بندہ مخاطب ہوتا ہے تے بندہ نکل جا۔ اللہ دیاں جتنیاں بھی مخلوقاں نے
جنہ جنہ مخلوقاں دا رب عرش والا الہ ہے، کیوں جی انہاں نو تے بیان ہو رہا مخاطب، یعنی ساریاں مخلوقاں لا تعداد مخلوقاں لا سنے دیاں، ساریاں مخلوقات نو حکم ہو رہا ہے وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي، اللہ فرماندے نے اپنے رب نو آوازاں مارو، وہ تہاڈا رب صرف تہاڈیاں دعاواں سندا ہی نہیں بلکہ استجب لکم، یہ کی معنی ہے قبول فرما لینا، اللہ کہندا ہے میں قبول کر لینا، سبحان اللہ۔ ویسے تے سارے نبیاں دیاں دعاواں اللہ قبول کی دیاں تے گل نکل دی جائے گی تے پھر ذکر خدا تے دو چار گھنٹے کے 200-400 منٹ تمہیں پتہ ہے نا کیسٹاں سنتے رہتے جی کئی بندے منٹاں دے حساب نال میں تقریر کرنا تے اج تے میچ ہی پی گیا ہے، اللہ اکبر اللہ اللہ ہے جی، بندیاں نو گل بعد وچ سمجھ آندی، کیوں ہے جی قاری محمد آسم سلفی صاحب میرے شاگرد بیٹا بعد وچ بندیاں نو گلاں سمجھ آندیاں نے، ساڈیاں پہلے نہیں مانتے، اور جویں اخباراں چ روز آیا ہوندا نا آج جعلی کا کارنامہ، وہ پہلے بھی جعلی ہوندا ہے، پہلے بھی جعلی ہوندا سی، جدو جعلی کرنے تے منن واسطے تیار نہیں، جڑے چند چڑھا جاندا ہے او لے جعلی پیر او تے اخباراں چ آ جاندا ہے، او لے بن جاندی ساری دنیا، ہاں جی پہلے مان لینا چاہیے نا، ہاں پہلے مان ہن اگوں تو منو گے انشاءاللہ، ہاں جی ہن رڑے تے جلے رہن پھر اللہ اکبر جی میں عرض کیتا ادھر ویکھنا ذرا توجہ فرمانا ذرا، اللہ فرماندے نے استجب لکم، ایک کوئی ٹچ دیواں ادھر ویکھنا تے گل سمجھ آ جائے گی، اللہ فرماندے نے بندیا، ہاں جی اللہ ساریاں مخلوقاں نو بلکہ مخاطب کر کے کہندے نے اللہ کہہ رہے ہے میرے کول منگو، میرے کول منگدیاں کدی وی نہ سنگو، اللہ کتنا قریب ہے کتنا کنیڑے، اللہ فرماندے نے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ، او بندیاں میں تے تیری شاہ رگ نالوں ہی نیڑے، شاہ رگ کتھے، شاہ رگ توڑی کتھے شاہ رگ، ہاتھ لا کے دسو نا سارے دسو، اچھا توڑی اے شاہ رگ ہے، تے جے کوئی ڈاکٹر بیٹھا ہے نا جڑے میڈیکل لین دا پڑھیا ہویا، مستند ڈاکٹر ہوئے ایویں بس ڈاکٹر نام دا نہ ہوئے، یا مستند حکیم ہوئے کوئی پوچھو وہ کہن گے کہ دل دی وڈی نالی نو شاہ رگ بول دینے، اے نہیں شاہ رگ کھانے دی جڑی سانس دی نالی ہے کھانے دی، اے نہیں، دل دی وڈی نالی جدے تے سارے دے سارے جسم دے خون دا سرکل تے دارو مدار ہوندہ ہے نا، انہوں کہندے نے رگے دل بھی کہندے نے، انہوں شاہ رگ بھی بول دینے، اللہ کہندہ او بندیا میں تے تیری شاہ رگ نالوں بھی نیڑے نیڑے نیڑے، او بندیا کیوں لائے لے میرے نال پوڑیاں والے جھیڑے جھیڑے جھیڑے، او بندیا کیوں جاننا ہے میرے تو پریڑے پریڑے پریڑے، او بندیا تیرے دل دے اندر ساڑے ڈیرے ڈیرے او ڈیرے، بندیا تیری شاہ رگ نالوں بھی نیڑے نیڑے نیڑے، رب فرماوے او بندے میرے میں نیڑے اقرب تیری حبل وریدوں میں اللہ دے ڈیرے، اللہ کہندہ سونے میں تیرے دل وچ وسنا، تو گوانڈیاں دیا پوڑیاں لبدا پھرنا ہے، اگر جی پوڑیوں بغیر بندہ سیڑھی تو بغیر کوٹھے تو جو نہ چڑھ سکتا ہوئے کہ رب نو کیویں پوڑیوں بغیر وسیلیوں ذریعوں مل سکتا ہے، بندہ پوچھے تیرا ہے یہ عقیدہ مسلمان بنیا پھرنا ہے کہ رب کوئی کوٹھا ہے یا رب دا کوٹھے دی چھت دا تے تیرے درمیان تے فاصلہ ہے، کیوں جی تے رب دا بھی تے تیرے درمیان فاصلہ ہے، اے عقیدہ بڑائی پھرنا مسلمان بنیا پھرنا ہے، نہیں نہیں اللہ کہندہ میں تے تیرے دل وچ وسنا،
کیوں جی؟ پھر سمجھ آگی نا؟ اللہ دا ذکر انج کر، ذکر خدا دے اندر سبحان اللہ، کہ اللہ کل منگ دیاں کدی بھی نہ سنگ، چھوٹیاں چھوٹیاں مخلوقاں بھی اپنے رب کل منگ دیاں جی۔ ادھر ویکھے نا ایک دن سیدنا سلیمان پیغمبر دے کول ایک کیڑی چیونٹی ایویں بیر دا ٹکڑا چکی پھر دیئے تحفہ لے کے جاندی پئیے۔ پیغمبر علیہ السلام دی خدمت اندر پہنچی، کہندی اللہ دے پیغمبر جی میں تواڈے واسطے تحفہ لے کے آئیاں۔ اللہ دے نبی مسکرا پے، کہندے نے او چیونٹی ایک بھی کیڑا تحفہ ہے جڑا تو چکی پھرنی ہے؟ کہندی اللہ دے نبی جی تساں جو رب دیاں محنتاں تے ریاضتاں کردے رہ جاندے ہو، عبادتاں کردے رہ جاندے ہو، بھلا اللہ دی عبادت دا حق ادا کر دیندے ہو۔ اللہ دے پیغمبر فرماندے نے چیونٹی کون اللہ دی عبادت دا حق ادا کر سکدا ہے؟ اسی تے اپنے پیار تے محبت دا اظہار کرنے ہاں۔ چیونٹی کہندی اللہ دے نبی جی پھر اس تحفے بننے نہ ویکھو، میری محنت بننے ویکھو، لوگاں دے قدماں چو بچ دیاں بچا دیاں کھچ، کئی ویری موت دے منہ چو نکل کے آئیاں، کنہ وقتاں دے نال تو اڈے واسطے تحفہ لے کے آئیاں، میرے بھی پیار دی لج رکھ لو، میرا بھی تحفہ قبول فرما لو۔ اللہ دے نبی فرما دے کیڑی چلو تیرا تحفہ تے قبول ہے، مگر میں اپنے حضوروں کدی کسے نو خالی نہیں جان دیندا، کچھ نہ کچھ دے کر کے گھلن دا دیاں۔ اے ویکھو نبیاں دی سنت کو تحفہ لے کے آوے کچھ نہ کچھ ولدا تسی بھی دے دیو اللہ دے بندے ہو۔ ہاں اے نہیں ہر ویلے اپنے ڈیم دا ہی خیال کہ تسی آؤ گے تے کی لے آؤ گے، اسی آواں گے تے کی دیو گے۔ اللہ اکبر اللہ۔ اے آج کل راہبر تے رہنماواں دا وتیرہ ویکھو کیسا بڑھیا پیا، لیکن جے ساری کائنات دے پیر و مرشد تے راہبر و رہنما جنوں انس و ملائک دے امام آمنہ دلال حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اعلیٰ شانہ والے میرے نبی نے بھی اس سنت نو جاری رکھے ہے۔ ادھروں سلیمان پیغمبر کہندے نے میں تینوں اپنے حضوروں خالی نہیں جان دینا، کچھ نہ کچھ ولدہ دے کے گھلاں گا، تحفے دے جواب اندر کوئی نہ کوئی چیز میں بھی گفٹ دے کے بھیجاں گا۔ کیڑی کہندی اللہ دے نبی جی تسی مینوں کی دے سکدے ہو؟ اللہ دے نبی آکھدے نے بھولی کیڑی منگ تے صحیح میں تینوں دیواں۔ کیڑی کہندی اچھا میں منگنی تے دیو۔ کیڑی کہندی زد فی رزقی زد فی عمری، میرے رزق دے چار دانے بدھا دیو، میری عمر دے دھاگے نو لمیاں فرما دیو۔ اللہ دے نبی فرما دینے او کیڑی میں تے اپنے رزق نو بدھا لینے دی طاقت نہیں رکھدا، اپنے رزق نو بدھا لینے دی، اپنی زندگی دے دھاگے نو لمیاں کر لینے دی طاقت نہیں رکھدا۔ میں تیرا رزق کیویں بدھا سکنا، تیری زندگی دے دھاگے نو لمیاں کیویں فرما سکنا؟ کیڑی کہندی اللہ دے نبی جی ایتھے ہی تے گل میں لیانا چاہندی ساں کہ اطلبوا کل الحوائج من عند اللہ، بے شک ساریاں لوڑاں اللہ دے حضور کیوں نہ پیش کریے۔ اللہ دے نبی کہنے کیڑی عقیدہ تے میرا بھی یہ ہوئیے، وقتی طور تے میں نو سمجھے چا گل نہیں آئی کہ کیڑی میرے کلوں او کچھ منگے گی جدا میں مالک نہیں آں، ہے جی جیدہ میں مالک نہیں ہاں وہ کچھ منگ لے گی، ورنہ عقیدہ تے میرا بھی ہوئی ہے۔ بے شک اطلبی کل الحوائج من عند اللہ۔ لو جی ذکر خدا تے ایک تھوڑا جا ٹچ اللہ دے تذکرے اندر جے توحید دی گل نہ ہوئے تے کادا ذکر خدا ہویا، کی مضمون بیان ہویا؟ ویسے تے پاویں پوری رات لگے رہو نہیں مکھنا، لیکن ادھر ویکھنا فرمایا جی قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ جی صحابہ نے ایک جنگ دے موقع تے دستا جا رہے ہیں نا، انہوں نے جنابی کا اپنا امام بنایا، ہر رکعت اندر سورت اخلاص ضرور پڑھ دے۔ بس تھک گئے جی، بس کریے کیوں بھی جوانو بس کریے؟
اچھا پانی پین گیا، ٹھیک ہے، پی لو کوئی گل نہیں، وے پیاس لگ گئی لیکن سانو نہیں لگ دی، تقریرہ کر دے رہے انہوں سن لگیا لگ جاندی۔ اللہ اکبر، لو پھر گل آخر تے آ گئی ہوں، ہاں جی جلدی ایک منٹ جا جاؤ بہ، پھر تسی سیدھے پدرے ہو کے دوبارہ بیٹھنا ہے، چل دعا ہو جانی، تسی کہنا آ کی بنیا سن، نہ ہی اٹھتے چنگا سی، یہ کوئی انج نہیں ساری رات لگے رہنا۔ ادھر ویکھنا ذرا، اللہ اکبر، اللہ میں تے عرض کر رہا سا نا، ادھر ویکھنا، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ ایک ویری میرے نبی نے فرمایا، صحابیو سویرے تشریف لے آیا جے میں تو آنو قرآن دا 1/3 حصہ سناواں گا۔ 10 سپارے صحابہ کھچے چلے آئے، جگہ ہی نہ ملے۔ آپ نے پڑھیا بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ فرمایا جاؤ، حضور 10 سپارے سنان دا وعدہ فرمایا، آپ نے فرمایا سورۃ اخلاص 10 سپاریاں دے برابر۔ لے میں 3 باری پڑھیے تے پورے قرآن دا ثواب چوڑیاں اج پا کے لے جاؤ، ہیں پڑھن والے نو بھی پورے قرآن دا ثواب تے سنن والے نو بھی جتنا پڑھن والے نو پڑھن والا پسینی ہو کے قرآن پڑھ دا ہے، ثواب او دا بھی اتنا، تے سنن والا آرام نال بہ کے سنی جاوے، ثواب او دا بھی برابر۔ میں دس رہا سا ایک جنگ دے موقع تے صحابہ نے اپنا ایک امام بنایا، امیر جڑا انہیں امام بنایا، تو تسی نماز پڑھایا کرنی، ساڑھے امام ہو، ہر رکعت وچ دوسریاں صورتاں دے نال، دوسرے رکوعاں دے نال سورۃ اخلاص ضرور پڑھدا ہے، ضرور تلاوت کردا ہے ہر رکعت وچ۔ صحابہ نے آ کے شکایت کی تھی، اللہ دے نبی نے فرمایا، اوے امام صاحبہ تیرے مقتدی شکایت کر رہے نے، کیا انج کرنا ہے؟ جی اللہ دے نبی۔ آپ نے فرمایا انج کیوں کرنا ہے، ایویں کیوں کرنا ہے؟ کہندا اللہ دے نبی جی اے سورۃ اخلاص اے دے اندر رب دی توحید مینوں بڑی عزیز ہے۔ آپ نے فرمایا اگر اے ہوئی گل ہے تے اللہ بھی تینوں عزیز ہی رکھے گا۔ اللہ اکبر، اللہ۔ ایک بندے نو پیارے ترمذی شریف دی حدیث ہے صحیح سند نال، ہاں جی، ایک بندے نو سورۃ اخلاص پڑھ دیا ہویا ویکھیا، اللہ دے نبی نے فرمایا نو جنت ضرور ملے گی۔ جی لمبی بات ہے، ان 2 جملیاں دے اندر شیر 2-3 پڑھ دیتے جان تے گھنٹہ تقریر کر دیتی جاوے تے برابر ہوندہ ہے۔ آپ ویکھیا جی کیویں مضمون لمبا سمیٹیا نہیں جاندہ سی، یہ مضمون کسی دے واسطہ روگ نہیں۔ اللہ میں ارزالائیاں ایک دن جوڑ، میں حالانکہ شاعر نہیں، واللہ نہیں شاعر، تے ایویں جوڑ ماڑے جے جوڑنا شروع کر دے میں تے کدی جوڑ جاندے نے، تے کدی جوڑنا چاہواں تے ایک شعر بھی نہیں بندا، اتفاق نال ہے۔ ادھر ویکھو، اللہ الصمد مولا پاک تیری ذات کر دی تعریفاں گئے عوام دن رات، اللہ الصمد مولا پاک تیری ذات واحد لا شریک مولا تیرا ہے مقام، قہار تے غفار مولا سونے تیرے نام، غفور تے شکور مولا تیری صفات، اللہ الصمد مولا پاک تیری ذات، نہ کوئی تیرا باپ بیٹا نہ کوئی تیرا ہمسر، لم یلد ولم یولد، نہ کوئی تیرا باپ بیٹا نہ کوئی تیرا ہمسر، میرے مولا عالی شان بڑا تیرا در، کر دی تعریفاں گئے عوام دن رات، اللہ الصمد مولا پاک تیری ذات۔ اگلی گل سنیا جدرا، تھما بنا مولا تو ٹکائے آسمان، پیدا کیتے اللہ جی تو جن انسان، جانے بھید دلان دیتے ذرا بات، اللہ الصمد مولا پاک تیری ذات۔ میں جوڑ رہا سا، میں کیا ہو واللہ احد مولا اچھی تیری شان، تعریف لے یعقوب نو عطائی تو زبان۔
تعریف لئی انسان نو عطائی تو زبان احسان ہی احسان تیرے اوپر مخلوقات اللہ الصمد مولا پاک تیری ذات ایتھے گل مگی دو تین شیر لکھے نہیں اگر میں اپنا نام لیاندہ درمیان تاں ہی کہ درمیان تے بات چاہیا نا میں آکھیا چلو جی مگ گئے دھانے اگے پھر ایک اور جملہ جڑیا میں آکھیا خو اللہ خو احد اللہ خو احد مولا ہاں جی اللہ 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 تیری رحمت دی سانو بڑی لوڑ سونے گھر تیرے وچ آندی نہیں کو تھوڑ تو ساڑھے زاری بات نہیں جان دا خلات اللہ الصمد مولا پاک تیری ذات ایک اور جملہ جڑ گیا میں آکھیا ہاں جی اللہ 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 میرا مولا تیرا اس تو پہلے اللہ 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 تیرا چنگا سانو لگدا ہے تیرا دربار کر دے معاف جڑے سن دے گناہگار اسی یہ نہیں کہندے جڑے بیٹھے دیکھو نا پوری دنیا تے کتھے کتھے پہنچ جاندا سویرے روئے زمین تے جتھے چاہو بلکہ لائیو پروگرام چلدے پہ ہوندے نے اللہ اکبر اسی فراخ دلی دا اظہار کرنے وسعت ظرفی تو کم لیا کر کلا اپنے واسطے ہی نہیں عام دعا نو وسعت دیا کر اسی کہنے اللہ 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 چنگا سانو لگدا ہے تیرا دربار کر دے معاف جڑے سن دے گناہگار بہانے نال معاف کرے سونی تیری ذات اللہ الصمد مولا پاک دے ایک جملہ اور جڑ گیا میں کہا اللہ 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 میرا مولا تیرا اللہ تیرا مولا میرا اللہ میرا مولا تیرا اللہ تیرا مولا پوری دنیا دا بالیے ہر انسان سونے رب دا سوالیے ہے جی نکے بڑے سارے دی سندہ بات سارے دی سن دے نا انشاءاللہ تھوڑی دیر بعد سنانے ذکر مصطفیٰ دا ٹچ دینے دے بعد ادھر ویکھنا میرے تیرے پیارے محبوب پیغمبر اتنے تذکرے اللہ فرما دینے سونے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ سونے آسی تیرے ذکر اتنے قبولاند کیتے نے پھر دو چار شیر ہو جان تے گل امی سمٹے گی نہ ہون میں اس طرح تا تفصیل چلا جاواں تے سویر دی آزانہ بھی ہو سکدیاں نے اللہ اکبر ادھر ویکھنا پھر میں ان جوڑیاں میں آکھیا ہاں جی میں لکھ دا گیا تے میں آکھیا سید کونین دا تے جگ اتے چھا گیا جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملے نا مثال اس دی پیر میرا پتھرانوں کلمہ پڑھا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا جگاں دائے پیر سباں دائے پیر اللہ اکبر جگاں دائے پیر پورے جگ نو جگا گیا اگلی گل سن درہ اس نالوں بھی زیادہ زوردار پہلے میرے پیر تھی شراب جوام جھگڑے لڑائیاں میں قوم بدنام بھلی ہوئی قوم تائیں صدے رہی پا گیا سید کونین داتے جگ اتے چھا گیا اور گل سن علم نشرح لوکو سینہ پیر دا ود کستوریوں پسینہ پیر دا جیڑی جگہ عصمت مصطفیٰ عصمت مصطفیٰ محمد یعقوب صاحب فیصلہ آبادی اللہ اکبر علم نشرح لوکو سینہ پیر دا ود کستوریوں پسینہ پیر دا جڑی جڑی گلی گیا گلی مہکا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا نبیاں دے وچوں اچا اچا شان ملیا اخلاق سونا جسنوں قرآن ملیا بتاں دے پجاریاں نو ایکو در پا گیا سید کونین دا تے جگ اتے چھا اس تو بھی زیادہ وزن والا جملہ بنیا میں کہا مدنی دے جڑے جڑے یار بن گئے جنتاں دے آکے سردار بن گئے جنوں جنوں پیر میرا سینے نڑ لا گیا
سید کونین دا تے جگ اتے چھا گیا مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا عرفانا لکا ذکر دے اعزاز سونا پا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا جگاں دائے پیر سباں دائے پیر لو اسی تو سارے نار لا کے چلنے سارے نار لائی پھرنے اجے بھی لوگ کہندے نے او جنا او کہندے نے اللہ اللہ اکبر میں تے وضاحت کردا تانوں پتہ چل جاندا آکھدے نے سیرت تے صورت پہلے شعر پڑھیا نا کمال اس دی جگ وچ ملے نا مثال اس دی تے لوگ کہندے پھردے نے فلاں کہندے وڈے بھرا ورگا وڈے بھرا اسی رب کعبہ دی قسم کھا کے کہندا جے میں اپنے بارے چ ہاں جی حلف دے سکنا کہ میں ہو جا بدترین ہو جا کوڑا انسان آج تک نہ ویکھیا نہ سنیا جڑا نبی نو کہندا پیا وے نبی وڈے بھرا ورگا ہوندا ہے نبیاں دے ماں تو ہی سنے تے پھر یہ ہو جا تے جمعیا ہی نہیں یہ تسی بھی نہیں سنیا کسے نے تے ہو جا جمعیا ہی نہیں جڑا نبی نو وڈے بھرا ورگا سمجھے ساڈا عقیدہ سن لو سونے سارے جگ دے وڈے بھرا مل جان سارے جگ دے اولیاء اللہ مل جان سارے جگ دے عظمتاں والے مائی باپ مل جان سارے جگ دے جناب انبیاء مل جان سارا جگ رل کے بھی سونے آقا جناب محمد ورگا نہیں ہو سکتا پیارے نبی تے اپنی مثال آپ نے میں کہنا جگاں دائے پیر پورے جگ نو جگا گیا ایتھے قرآن نہ پڑھیے تے گل کا دی بنی ہاں جی ادھر ویکھنا یا ایوہ النبی واہ واہ کیسا پیارا دور آ گیا یار لطف نہیں آ گئے حالانکہ پہلے دور قاری صاحب دے دوران تو پہلے انج مولوی پڑھدا جا کوئی پہلے پڑھدے ہی نہیں سن جے کوئی پڑھ لیندہ بھول کے لوگ کہندے لوگ ویکھن لگ جاندے مولوی اڑ گیا اچھا تے جے مولوی انج پڑھدا نا یا ایوہ النبیو تے لوگ کہندے سبحان اللہ ہیں اللہ اکبر کئی لوگ پیش نو اتھے تک لے جاندے نے اتنی لمبی اتھے تک پیش نو لے جاندے نے اللہ دی قسمیں ساڑی کاریاں دی پیش نہیں جاندی اتھے ساڑی نہیں پیش جاندی جتھے پیش نو لے جاندے نے اللہ معاف کرے ادھر ویکھنا ترا انج پڑھ تے لطف آ جان یا ایوہ النبی جی ملا کے پڑھنا ہے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الى اللہ باذنہ وسراجا منیرا یہ تو کدی کدی انج ہوندا ہے وہ تے ٹھلا کے رہ گیا ساؤنڈ سا ہی نہیں پٹڑ دینا سی میں آکھا پتہ نہیں مینوں کچھ ہو گیا لیکن ہویا انہوں ہویا سی اللہ اکبر اللہ تے لیکن کدی کدی انج کو اللہ دی رحمتاں دے نزول ہو جاندے نے خطیب اگر چاہے تے آواز موڑے موڑنا چاہے تے مڑے آواز ورنہ مڑن دا نہ ہی نہ لوے اللہ اکبر اللہ جی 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 تھک گئے ہو تسی ویسے میں تو انہوں آج آواز سنان دا میرا پروگرام ہے جی تو اڈا سنن دا ہے کیا اچھا تسی دسو ایمانداری نال دسیا جے کنے 100 منٹ سن دی اج ہن پہلا منٹ گھڑنا ہے اگلے اجے پہلا منٹ شمار ہو گیا کنے 100 منٹ دی سنن دی طاقت رکھ دے جے تسی دسو بھئی کنے 100 منٹ سننا ہے ہاں اچھا جنہ تو میرا دل کردا ہے نا تے میرا تو دل کردا ہی نہیں پھر کہو جی میرا تو دل نہیں کرتا کیونکہ اسی تو تین تقریرہ روز دیا کرنیاں ہوندیاں نے چل سور نیندرہ پورا نہیں ہو رہا میں تے ماریا نیندرے دا میں سونا چاہا نیند پھر نہیں آئی تھے سیالکوٹ جناب سلفی صاحب کوڑے آگے اللہ اکبر اللہ جی میرے پیارے ویر اللہ اکبر اللہ ادھر ویکھنا ذرا غور کرنا توجہ نال سنے آجے میں عرض کر رہا سا اللہ اکبر ذکر خدا و ذکر مصطفیٰ میرے تیرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت ہوئی ہے
9 ربیع الاول سوموار والا دن، صبح صبح دا سہانا جا منظر، میرے تیرے پیارے آقا جی جناب آمنہ دی گودی اندر دائیاں آندیاں نے، گل دور نہ نکل جاوے، دائیاں آندیاں نے بچیاں نو لے لے کے جا رہیاں نے، ادھروں اماں آمنہ دا، اماں حلیمہ سعدیہ دا بیان ہے، الرحیق المختوم والے مولانا صفی الرحمن مبارک پوری نے لکھے آئے، کہندیاں نے ایک میرے کول ایک کمزور جی گدھی ہے، ایک کمزور جی اونٹنی ہے، سواریاں کمزور، میں دیر نال مکے چ پہنچی، میرے جان تو پہلے پہلے ہر دائی نو کوئی نہ کوئی بچہ مل گیا، ایک کوئی بچہ باقی رہندا ہے جنوں یتیم محمد بولیا جاندہ ہے، انہیں آکھیا بچہ تے ملیا کوئی نہیں، چلو یتیم نو جھولی پا کے لے جانیاں، او دیاں پروشاں کرانگی، خدمتہ کرانگی، شاید اللہ میرے دیں پھیر دے وے، اللہ بنو سولڑیاں ہی ہو جان کیا جی، اللہ دیں سولے کر دے وے۔ اماں جان کہہ دیاں نے میں گئیاں جا کے آمنہ نو آکھیا بہن آمنہ اپنا بیٹا تے وکھا، انہیں سامنے لے آ کے کیتا، اماں جی کہہ دیاں نے میں تے ویکھ دیاں ویدی رہ گئی، میں بولی میری زبان چو بے ساختہ نکلیا، نی آمنہ اے تیرے بیٹے محمد نو ویکھیاں تے میریاں بھکھاں ہی لے گئیاں۔ یہ تے بڑا بڑا کوئی عظیم انسان بنے گا، کہنی میں اپنے شوہر کو لے اجازت لے آواں، حارس کو لے گئیاں، کہنی میرے سرتاج بچہ ہے حسین و جمیل بڑا ہی عظیم ہے، یتیم آکھ دینے مگر یتیم لگدا نہیں ہے، تے در یتیم بڑا ہی بھاگاں والا لگدا ہے، نصیباں والا، کہنے نے کیویں آئی اجازت لین واسطے، فرمایا جا جلدی نال لے کے آ، اجازت لین دی کادی لوڑے، جلدی نال گئیاں، کہندیاں نے آمنہ اپنے بیٹے نو ذرا الوداع تے کا رخصت تے کرنا، اماں آمنہ اپنے بیٹے یتیم محمد نو صلی اللہ علیہ وسلم نو ایویں جناب ہتھاں اندر لے ہوئے، گلکڑی پائے ہوئے، کدی آپ دے رخساراں نو چومدیاں، کدی گلابی ہونٹاں تے بوسے دیندیاں نے، کدی آپ دیاں موٹیاں موٹیاں خوبصورت سرمیلیاں اکھاں تے بوسے دیندیاں نے، کدی آپ دی گردن جو نرم نازک ریشم نالوں ملائم گردن تے بوسے دیندیاں نے، کدی آپ دیاں ملائم تے ریشم جیسیاں خوشبودار ہتھیلیاں نو چمدیاں نے، نالے کہندیاں نے ویکھی حلیمہ نو یتیم نہ سمجھی، اے میری کل کائنات میرا دل بند محمد، ماتا یتیم سمجھ کے رواندی رہ جاویں، یہ تے یتیم سمجھ یہ دا سردار دادا بڑا وڈا سردار دوسریاں نالوں زیادہ معاوضہ دے گا، انعام کرام زیادہ نوازے گا، ماتا یتیم سمجھ کے رواندی رہ جاویں۔ اماں جان کہندیاں نے میں لے گئی خیمے دے اندر، پردے اندر ہو کے اپنے بیٹے محمد دے ہونٹ چھاتی نہ لائے، چھاتی دو ہو گئی۔ ماں کہندیاں نے کال پیا ہویا، کال سمجھ دینا کہت، کال پیا ہویا تے سکے ٹکڑے چبان نو مل دے سنو نہ دینا تے پھوکے پانی دا گلاس 24 گھنٹے تے بیٹا عبداللہ سی جڑا انہوں دودھ ملدا ہی نہیں سی، قطرہ بھی دودھ دا چھاتی چ نہیں اتردا سی، سک دا تیلا ہی ہو گیا تے انج پانی دی کمی ہو گئی، خوراک دی کمی ہو گئی، جرکان ہو گیا پی لیا تے سکدا ہی جاندا سی میرا بیٹا عبداللہ، تے میرے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم نے برکتاں والے ہونٹ لائے، چھاتی دودھ نال بھر گئی۔ اماں کہندی ہے سجا پاسا میں سونے بیٹے محمد دے منہ دیتا اپنے رج کے دودھ پیتا، کھبا پاسا دودھ دا دیندی رہی منہ وچ لیکن سونے گھٹ بھی نہ پریا۔ اماں کہندیاں نے میں نے تے گل سمجھ آ گئی تے کوئی انصاف پسند دے اپنے بھائی عبداللہ دا حق چھڈ رہنے۔ اماں نے اعلان کیتا ہے، اماں کہندیاں نے 2 سال دودھ پلایا میں اپنے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم تے 2 سالاں جب بھول کے کھبا پاسا دودھ منہ چ دے بھی دیندی کدی بھول کے سونے کدی گھٹ بھی نہیں پریا۔ اے جے سبق اج دا جڑا یاد کرنے والا ہے کہ پیارے نبی نے اپنی ماں دی گودی اندر دودھ پیندیاں سکھایا ہے، سانو سبق پڑھایا ہے۔ امتیو نبی آیا جے بھائیاں دے حق بھائیاں تک پہنچان واسطے، کی سبق یاد کیتا؟ بھائی دا حق نہیں کھائی دا، بھائی دا حق ایک سنت عمل کر لو تے پوری زمین اس عمل دی برکت نال امن ہی امن نال بھر جائے گی۔ ہاں
ایک عمل کر لو پوری زمین تے امن قائم ہو جائے گا. بھرا دا حق نہیں کھانا. کیوں جی سارے اسے واسطے قتل و غارت ہے, اسے واسطے دنیا آخرت اسی اپنی برباد کر رہے ہیں. دوویں جہان برباد نے بھرا دا حق کھان والے دا. تے جے اے اسی عزم کر لئیے کہ بھرا دا حق نہیں کھانا تے لڑائیاں تے ویسے ہی مک جان, جھگڑے ختم ہو جان. اللہ اکبر. الغرض اما کہندیاں نے میریاں واپسی دیاں تیاریاں, خطیب دیاں بھی تقریر دیاں واپسی دیاں تیاریاں. اللہ جناب اللہ اکبر. اما کہندیاں نے میں اپنے بیٹے نوں ایویں اپنے موکے اندر پا لیا. بابا جی موکا سمجھ دے, سارے سمجھتے ہیں بابے آ چھوٹے چھوٹا نوں پتہ ہی نہیں کی لفظ بولیا. ہیں جی اپنے لیڑے اندر کپڑے دے اندر پا لیا, رومال اندر پا لیا. کیوں جی لیڑے اندر پا لیا, سمجھ آ گئی نا ہن تے سارے نوں. کہندیاں نے میں مگر مار لیا آپ نوں بن کے اس طریقے نال عورتاں ہاں جی لمبے سفراں دے اندر بچیاں نوں کپڑے اندر پا کے بن کے او دا جھولا جا بنا کے پیچھے تے اگے گنڈ دے لیندیاں سن. وزن ونڈیا جاندا تے لمبے سفراں دے وچ ہیں جی آسانی ہو جاندی سی. کیوں جی سفر کرنا آسان ہو جاندہ سی. تے ہون نہیں ہون نالے گڈیاں تے گڈیاں رہیاں تے بوڑیاں بھی تے بوڑیاں ہی نے نا. پھر ہون تینوں ملدی کدو جے محترم جنی تیر او دے نکاح فارم چ لکھ کے نہ دے میں کہ منڈا آپ ہی چکاں گا جی, نوکری آپ ہی کراں گا. اللہ اکبر. اللہ ہون تے موسم ختم ہو گئے مسئلے. جی جی بار کیف ادھر ویکھنا. اما جان کہندیاں نے میں مگر مار لیا تے میرا شوہر اینوں جناب چلانا چاہندا ہے تے ڈاچی ضد کر جاندی. ڈاچی یا جیڑی بھی سواری ہے نا, گل سنو معزز سواری دا نام لے لو قیامت نہیں آ جاندی. ایویں وال تو کھل نہ لایا کرو, ایویں اپنا روب جمان واسطے او جی بڑا علم ہے ایویں تنقید کرنے والے تسی عالم سمجھ لیندے ہو. جڑا تنقید ٹھوکی جاندا ہے اونوں عالم سمجھ لیندے ہو. ادھر ویکھنا اما جان کہندیاں نے میں اپنے بیٹے نوں ایویں جناب ایویں مگر مار لے آئے. میرا شوہر ڈاچی نوں اپنی سواری نوں اٹھانا چاہندا ہے, چلانا چاہندا ہے, ضد کر جاندی, چلن دا نام نہیں لیندی. میرا شوہر عرض کہندا نی حلیمہ میری سواری کمزور ضرور ہے مگر ضدی نہیں ہے. یہ تے غیبی معاملہ کوئی لگتا ہے. ادھروں آواز آ رہی ہوئے گی, یہ کہندا اگے کرے نا ذرا. ہیں جی حارث کہندے نے حلیمہ اگے کر ذرا اس بچے نوں. ادھروں آواز آ رہی ہوئے گی حارث ہن پچھے والیاں گلاں پچھے رہ گئیاں, اے تے اگے والا ہے جن و انس و ملائک دا امام ہے. یہ تے اگے والا ہے. اما جان کہنی نہیں انجی میں رشکا کے کپڑے نو انج آپ نو اگے کر لے آئے. ڈاچی اٹھ دیئے تے چھالا مار دی ہوئی دوڑی پہن دیئے تیز گام بن گئی. ہوا نال گلاں کر دی جا رہی ہے. ہوا دے فراٹیاں دی آوازاں سن کے پہلے چلن والیاں دائیاں مڑ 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 پچھے ویکھ دیاں نے. کہندیاں نے نہیں لگ دی تے حلیمہ یہ نہیں دو دن بعد, یہ تو کئی دن بعد آئے گی جی. اللہ اکبر. یہ کدو پہنچن لگی ہے بچے کہنیاں نہیں لگ دی تے حلیمہ یہ. چوڑا جا پہندہ پھر اما جان حلیمہ دی سواری قریب آگئے. ویکھیا تے غم غلط ہو گئے, سارے پھلیکھے نکل گئے. کہندیاں نے یہ تے واقعی حلیمہ چڑھائی کی تھی آندھی ہے. دائیاں کہندی نہیں حلیمہ آندھی میری سواری تبدیل کر کے آ رہی ہیں. اما جان کہندی نہیں سواری تے اوئے مگر سوار تبدیل ہے. سواری تے اوئے مگر سوار تبدیل ہے. مسجد تے اوئے مگر خطیب تبدیل ہے. تھوڑے جے ٹائم واسطے تبدیل ہے. ماتا اتھوں دا خطیب کہے لو جی کاری ہو رہی انہوں پکے قبضہ ہی کرنا آ گئے. نہیں میرے ویر ادھر ویکھنا. اما جان کہندیاں نے سواری تے وہی ہے میری مگر سوار آمنہ دلال مل گیا ہے, جہانہ دی رحمت مل گیا ہے. اتنا پیارا سوار اللہ نے رحمتہ دے برکتائیں نہ میری سواری نو کرانٹ لگ گئے. کرانٹ اللہ. اما جان دی سواری انہاں دائیاں دیاں سواریاں دے کولوں دی اوورٹیک کرن لگی ہے. اے دائیاں کہندیاں نہیں دل دیاں دلے نہ رہ جان, دل دی بھڑاس تے ہواڑ کڈ لئیے. ورنہ حلیمہ تے جویں جاندی پئی جڑی رفتار سے انہیں تے نظر ہی نہیں آنا.
تے کہندیاں کی نے جلدی نال بولیاں کہندیاں نے کیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے کیڑی دنیا دی دولت کمائی جانی ہے کیوں اینی تیز سواری نو دوڑائی جانی ہے سانو دس نی حلیمہ ڈاچی کیوں نہیں رک دی جویں روکنی ہے اویں جاندی پیر پٹ دی کیڑی چیز جڑی ساتھوں تو لکائی جانی ہے کیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے اماں جان کہہ دیا نے جنوں چھڑیا تو سانے یتیم جان کے میں تے چک لیا جگ تو حسین جان کے چن آمنہ دا جھولی وچ پائی جانیاں تائیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانیاں جہانہ دی رحمت جھولی پائی جانیاں میں تے اپنے مقدر جگائی جانیاں تائیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانیاں اماں جان حلیمہ فرما دیاں نے اے دائیاں پھر بول پیاں کہہ دیاں نے او ذرا ٹھہر جانی مکھڑا دکھائی جامینی ساڑی ستی ہوئی قسمت جگائی جامینی کیڑی چیز جڑی ساتھوں تو چھپائی جانی ہے کیوں انی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے اماں جان کہنی میرے تو کی پوچھ دیاں ہو میں تے چن آمنہ دا لال آمنہ دا جھولی وچ پائی جانیاں تائیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانیاں میں تے جہانہ دی دولت جھوڑی پائی جانیاں تائیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانیاں ڈاچی دوڑ دیاں اپنے دروازے تے جا کے رکی اماں جان جلدی نال تھلے نیچے اتریاں خوشی چاہیاں ہویاں زور نال دروازے نو تھپ مار دیاں اچھی آواز نال کہندیاں نی شیمہ دوڑ کے آوے کھلا نے تینوں کیڈا سوہنا ویرا محمد عطا فرمایا ہے ماں شیمہ میرے نبی دی رضائی بہن شیمہ دوڑیاں آئیاں اپنے ویرے محمد دے چہرے تے نظران پاندیاں تے باغ ہو گئیاں تے کہندیاں کیلیں جو اٹھا کے اللہ اکبر اللہ ایویں جناب شیمہ لمیاں عمرہ دیاں کدی گودی اندر لے کے لمیاں عمرہ دیاں دعاواں کدی جھولے اندر پا کے جھولا جھولان دیاں کھویاں لمیاں عمرہ دیاں دعاواں انہاں دعاواں دا ترجمہ میرے استادہ نے خطیب ایشیا نے کیتا ہے ادھے کے جملے میرے تو ہی جوڑ گئے قاری صاحب ہوری جوڑ دے نے کیوں جو شاعر نے اللہ نے انہوں نے بڑیاں صلاحیتاں نا ایسی شاعر نہیں کو کہو نا قاری صاحب فلاں مضمون ایک جملہ ہی جوڑ دے ہوئے نہیں جڑے گا میرے کو اتفاق نہ جوڑن تے اینو کہندے نے جوڑ جانا میرے تو جڑ گئے چند جملے تے قاری صاحب انہوں نے جوڑے سبحان اللہ اے جے ہن پتہ چلے گا کہ شیمہ دی لوری ان کی ہندی کی یہ چیز ہے اے تو کدی مضمون نہ رڑے آیت رکے تو رکا لوری آج میں نے میرے شاگرد نے کہا سی استاد جی لوری دی سفارش ہو رہی ہے ٹیلی فونہ جی کہہ رہے ہیں تو لوری آج ضرور سنانا تو کیوں جی میں سنانا چاہنا تو پر تسی آج سننا چاہندے نہیں سننا چاہندے کتھوں اچھا لوری حالانکہ میں ایڈی اوکھی سناندہ جے ایڈی اوکھی سنانا توڑا اوکاڑا گواہ اوکاڑے اندر میرے 4 جلسے ہیٹ ہوتے پہلے مہینے 2 مہینے دے اندر 4 جلسے ہوئے علاقے دے اندر جتھے جاواں میں نے مضمون دین جناب قبر کی پہلی رات یا پھر مضمون دین مرنے کے بعد کیا ہوگا یا پھر میں نے کہا قاری صاحب فکر آخرت بیان کرو یا پھر رسول اللہ کے آنسو بیان کرو ٹھیک ہے اچھا میں جتھے بھی جاواں بات چلے میں تقریر کر کے ختم کر کے ہٹا قاری صاحب لوری میں کہا لوری مضمون نال نہیں رل دی نہیں سنائی 11 ربیع الاول دا جلسہ قاری عبدالسمی ہیں جی اور او دا جلسہ کمپنی باغ ضلع اوکاڑے شہر دے وچ اوکاڑے سٹی دے اچھا او جلسہ آ گیا میں نے 12 بجے ٹائم دیتا اگے میں کردہ ہوں سے ہون تے آج تے پھر ویسے نہ بس شگردوں دا ایک علاقہ ہے تے اس واسطے نہ چلو چلدا میں ہون آج کل تقریر نہیں جے کر رہا 11 بجے میری آخر دعا ہوندی جے 11 بجے سوئی آوے نا 11 تو اینج سوئی لنگی نہیں ہیں جی تے یار پھر اللہ بیلی ہوئے نہیں ہاں اس واسطے لیکن ادو بڑی پرانی گل ہے تے 12 بجے میں نے ٹائم دیتا تے میں نے قاری عبدالسمی کہندے نے کان چ تقریر شروع کر قاری صاحب
دو خطیب تواڈے تو بعد نے، انہاں دوہاں چوں جدوں تک ایک سٹیج تے نہ آوے، جویں ذیشان نوں اسی کہا سی، لیکن یہ 2 منٹ پہلے بھی سارا ہو گیا پرا ہو گیا۔ اچھا ایس سپیکر تے بھاویں سویر تک مینوں لائی رکھو، اللہ اکبر، ایک آدھا چھڈن تے دل کیتا ہے ذیشان دا، اللہ ذیشان بھی میرا شکر ہے۔ اچھا آپ کیا، اچھا میں آکھا وہ تو بڑا دلیر آدمی ماشاءاللہ، بڑا خطیب ہے، اللہ تعالیٰ جناب قاری جی آسم صاحب ماشاءاللہ تواڈے کول یہ ٹریننگ سینٹر تواڈا ایہو ہی پنڈ ہے نا انہاں دا، ایتھے ہی پہلے جو میں پڑھاندے ماشاءاللہ، تے وہ قاری جناب ذیشان بھی وہ بھی میرا شاگرد ہے، ساڈے کول اکٹھے ہی پڑھدے ہوندے سن فیصل آباد میرے مدرسے جامعہ اسلامیہ یہ پڑھ کے آئے ماشاءاللہ۔ تو بلکہ اب گل کرن دا مقصد ہے، ہن اوتھے میں بیان کر کے آیا نا، ایک بندے نے گل نال لگ گیا تے او دی اکھاں چ خوشی نال آنسو کہندے نے قاری صاحب جڑا سانو تسی شاگرد دتا ہے نا تے بھی تحفہ ہی دتا ہے، ہیرا ہی کوئی دے چھڑیا، سبحان اللہ سبحان اللہ، بندہ خوشی چ رو پیا، سبحان اللہ۔ میرا گل کرن دا مقصد ہے، وہ کہن لگے قاری صاحب 12 بجے 2 مولویاں چ ایک جنی دیر تک سٹیج تے نہ آوے تقریر نہ بند کریو۔ میں آکھیا مینوں میرے وعدہ وفا کرن دی سزا ہے، جڑا وعدہ وفا کرے تے انجی اونوں سزا دیندے ہو تسی، چنگی گل ہے۔ کہن لگے قاری صاحب تہاڈی مہربانی، لکھاں روپیہ لگیا وڈی کانفرنس ہے، پورے ضلع تو باہر دے ضلع تو لوگ آئے نے، تے جے تسی تقریر بند کیتی نا لوگاں بھج جانا ہے، 5 منٹ تے 5 منٹ 1 منٹ بھی کسے انتظار نہیں کرنا، تے مولوی بیچارے گڈیاں بھجاندے رہ جان گے۔ خیر میں تقریر شروع کیتی، ٹائم شام نہ ویکھیا، تے جے ویکھیا نا 1:45 بجے ایک حافظ صاحب آ گئے جناب، میں اتھے 10 کلو 20 کلو گوشت اتھے چڑھیا پیا تے 20 کلو ہی اتھے چڑھیا پیا، باواں تے نال لگدیاں ہی نہیں، اللہ۔ اچھا میں آکھیا او بلے، میں آکھیا مولوی تے لگدا ہویا نا، میں آکھیا واہ جی واہ صاحب تشریف لے آئے، اور میری چھٹی بھائی میری اتھے وار ہی چلتی، کیونکہ دیکھو نا میرا تے ٹھڈ پیچھے وچ ہی بندے کدھر بڑھدا جاندا ہے۔ میں آکھیا اتھے بڑی محنت کرنی پیندی سونیاں، ہے جی گان واسطے محنت نہیں کرنی، کھا لو پیر اپنے آپ نو کھپانا پیندا ہے، تھکانا پیندا ہے، تھکا دینے میں لذت ہے۔ اللہ دے فضل نال 20 سال پہلے وہ تقریرہ میریاں ریکارڈ اٹھاؤ تے ہونے والیاں تقریرہ انہاں تو بھی ود اللہ دے فضل نال، اور انہاں تو بھی آواز بلند، انہاں تو بھی زیادہ انہاں تاثیر الحمدللہ۔ گل کرن دا مقصد ہے کہ بریلر نہیں بنے، ٹھیک ہے نا، ایویں نہیں، اللہ نے عقل دیتی ہے، کیوں جی یہ تو میں تو اس بندے نو سمجھدا ہی نہیں کہ وہ بندہ بھی کس دنیا تے کیوں آیا، تے بیچارے انہوں آن دے مقصد دا ہی نہیں پتا، جڑا پھلدا ہی جانا ٹھڈ ہی نہیں سنبھالیا جاندا، بیماریاں انہوں تھلے لے لیندیاں نے۔ اللہ ایک مولوی ملیا پچھلے اے کانفرنس تے، او دا ٹھڈ میرے نا ٹھڈ دے وچ کھب گیا، تے اے جڑا دل سی نا، اے جڑی جگہ ادھی گٹھ پراں اجے بھی ادھی گٹھ دور ہے فاصلہ، میں کہا ٹھڈ ایڈا پلیت ہے دل نہیں رلن دیندا، ایڈا پلیت ہے جڑا دل رلن ہی نہیں دیندا ہے، انہوں پرا کڈو پلیت نو بچو تاکہ دل تے رلنا ٹھنڈا پہن کوئی، اس وقت تے دور دل لے دور جد دل رلنا ہی نہیں دور اللہ خیر اللہ۔ بار کیف او جناب حفصہ میں آکھیا جی ہن مولوی حفصہ صاحب آ گئے، میری واہ نہیں چل دی، آخری دی سنو تے گل ختم۔ ایک بندہ جلدی نال کھڑا ہو گیا، راوی دے علاقے دا سی جانگلی، اینج کھڑا ہو گیا نا، اینج کھڑا ہو گیا، میں آکھیا پتہ نہیں کی آکھو ہے یار، اینج لگدا ہے جویں کوئی بس پٹاری چوں سپ ہی کڈنا ہے، وہ اینج جناب اس طرح کر کے نا میں چپ کر گیا، کہندا قاری صاحب اس طرح نا موڈے اتنا چکے ہوئے تھے، اینج ہاتھ کڈیا وچوں اس طرح، وہ عادت ہے نا انہاں دی، مینوں ڈیزائن پورا یاد ہے، کہندا قاری صاحب لوری کدے گئی، میں آکھیا بڑی اودی آواز سی، پورے مجمع ساؤنڈ جنی آواز کلے دی اودی، اللہ اکبر، پتہ نہیں کی کھاندا سی۔ اچھا تے میں آکھیا میرے کول ہی ہے، آکھیا سنامنی نہیں، میں آکھیا نہیں، کیونکہ مولانا منظور احمد صاحب ہی تشریف لے آن والے نے، میں آکھیا تے لہٰذا تے ہون بس نا پھر سویر ہونے والی تے گل ختم کریے۔ وہ بندہ انجی کھڑا آیا تے بولدا، کہندا قاری صاحب ساڈے چوں تساں کڈو کی نے، ساڈے نال کرو کی نے، مگیر، وہ پہلے 4 جلسے مگر ہی رہا لوری سنا مگر ایک بار انج کر کے سنا بنی ہے کہ نہیں، ایک بار انج ہویا نا اگے، اور میں کہا پھڑو اینو، آ لیندا جے مینوں پھڑو اینو۔ اچھا بندے بول پہ سارے ہی کہندے نے قاری صاحب تے سارے ہی دے ورگے نے، اوتھے مینوں لوری سنانی پئی، ورنہ لوری نہیں ہن سناندے اسی، ترسان واسطے تڑپان واسطے رکھی ہوئی ہے، کئی ترستے تڑپدے پھڑکدے پھڑک بھی گئے ہن تک، کئی بندے پھڑک گئے بغیر لوری سنیا۔ اللہ اکبر، اللہ اللہ تے بارکہ اب تانوں بھی انہاں چ نہ رکھیے،
لگتا مینوں انج کہ تواڈے چ کوئی ساہ سات نہیں ہون. اچھا واہ جی واہ واہ، یہ مطلب ہے تسی بھی اونا طرح نہ تسی بھی اپنی آئی تے آئے پہ ہو گو. ہاتھ لڑا کے دس دیو. اچھا چلو یار سنا ہی دئیے، چھڑو پرا جھگڑے نو. دیندی سلوری سی ماں جھولا جھلا کے یا ربی اب قیلانا محمد فرما کے. جھولا جھلاندی نالے منگ دی دعاواں، اللہ اے دے ہی نام لکھ دے میریاں ساماں. مانے جوانی لمحی عمر پاکے دیندی سلوری سی ماں. بہنا جھلاون جھولے ویرے نے سج دے، بہنا نو ویر کنے پیارے نے لگ دے. شیما دا پیار دساں ذرا لوری سنا کے، او کہ یا ربی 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 یا ربی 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 یا ربی ربی یا ربی اب قیلانا محمد صلی اللہ، کہہ دو صلی اللہ علیہ وسلم. یا ربی اب قیلانا محمد فرما کے. شیما اپنے ویرے نو کلیجے نہ لگائے ہوئے عربی زبان دے جملے بول دیاں نے کہ انہی حاضا اخلی لم تلد امی. عربی سونے ایڈی مٹھی زبان سبحان اللہ. کہہ دیا نے دا ترجمہ سنیا جے، کہہ دیا نے میرا اے ویر مینوں حاضا خلی، میرا اے ویر مینوں بڑائی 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 پیارا اے. بھاویں نہ مانے جمیا، بھاویں نہ مانے جمیا، پر تاویں ہمارا اے. اتھے جملہ مفقود سی، استاداں دا بنایا خواہ جملہ میرے تک نہیں پہنچ سکیا، میں آپ ہی جوڑ دیتے. میں آکھیا جی کھچ دی ڈوری ویرا کدی جھولے وچ با کے. دیندی سلوری شیما، شیما کی کہندیاں نے ولیس من نسل ابی وعمی. اب کنو کہندے نے پتہ؟ اب باپ نو تے عام، ہاں نہیں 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 او ہوندا ہاں امن ہوندا ہے ماں حمزے نال. اچھا جس الف دے اوتے زبر زیر پیش جزم آ جائے ساڑی کاریاں دی زبان چونوں کی کہندے نے حمزہ، اس الف نو الف نہیں کہندے، ٹھیک ہے. حمزہ حمزے نال ہوندا ہے امن ماں تے عام چچا، ہاں ٹھیک ہے سمجھ آگئی نا. عم عین نال جی جی جی. وَلَيْسَ مِن نَسْلٍ أَبِي وَعَمِّي. ہن ترجمہ سنے آجے دسنا جناب کوٹلی جندران والے ہو، دسیا جے بھلا انصاف ہویا یا نہیں ہویا. نسلوں نہ چاچے بابے شک نہ کائی، اسیں تے تامی جندڑی اے دے نہ لائی. لٹ لئی خدائی پیار اے دے نہ لا کے. دیندی سلوری شیما جھولا جھلا کے. یا ربی اب قیلانا محمد فرما کے. اگلی گل سنے آج ذرا شیما کی کہندیاں نے اللہ اکبر اللہ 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 تے میں جوڑ میرے تو جوڑیں جڑے نے. میں کیا کہندی شیما ویرے مل نہیں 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 مل نہیں لب دے. اے مینوں جو ویر ملیا اے فضل نے رب دے. کیوں جی مول مل جاندے نے ویرے پیسے نال. اے ہو جیاں ہٹیاں، اے ہو جے بکالے دکانہ سپر سٹور جنرل سٹور آج تک نہیں جے کو جیاں دکانہ بنیاں. اے ہو جے شاپنگ مال نہیں جے بنے جتھوں مل وک دے پیسے نال ویرے لب جان. میں ایویں تے نہیں شیما دا تخیل بیان کیتا. میں کیا کہندی جڑے تے ان جڑے نہ کہندی شیما ویرے مل نہیں نہیں مل نہیں مل نہیں لب دے. اے مینوں جو ویر ملیا
ए फजल ने रब दे दौलत खुदाई लभी वीरा झोली विच पा के देंदी सिलोरी शीमा। अगे मैं जोड़ा जोड़िया मैं आखिया शीमा इंज कहंदी होएगी सूरज नूं मात करदा चेहरा मेरे वीर दा कोई ना सानी दिसदा मेरे बदर मुनीर दा दौलत खुदाई लुटी नजरां वीरे ते वाके देंदी सिलोरी शीमा। शीमा कहंदियां ने वद्दुहा चेहरा बहनो मेरा ए वीर जे मैनू अताया वीरा मेरे रब्बे कदीर जे। इत्थे मैं लिखिया पाइयां ने धुम्मा शीमा वीरा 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 फरमा के देंदी सिलोरी शीमा। अगे से वजन ते मैं अपने जज्बात का इजहार किया है। मैं आख्या नबी मुहम्मद लोको साडा ए पीर जे नबी मुहम्मद नबी मुहम्मद नबी मुहम्मद नबी मुहम्मद नबी मुहम्मद लोको साडा ए पीर जे नबियां दी लड़ी विचों मोती अखीर जे। पाइयां ने धुम्मा कारी मुहम्मद मुहम्मद कहला के लाइयां ने झड़ियां कारी जिक्रे खुदा व जिक्रे मुस्तफा सुना के देंदी सिलोरी शीमा। अगे मैं अर्जा लई मैं आख्या मेरे अल्लाह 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 मेरे अल्लाह ए जो शीमा दी लोरी तेरे बंदियां तेरे फजलों ही जोड़ी शागिर्दा नहीं कमाल तेरे बंदियां तेरे फजलों ही जोड़ी हुण करदा ए मिन्नतां कारी अर्जां सुना के कर ले कबूल फेरा रहमत दा पाके आमीन कह दो ना मेरे प्यारे भाईओ। हुण दुआ करनी असी गल सुनो दुआ तो पहले ना एक तुहाडे वास्ते मैं पहले तां दसना ये गल कि बंदा किसी दे फायदे दी गल शुरू करे ना लोग अपने कोलों ही विचों मतलब कढ़ के कहणगे हुण मौलवी साहब पैसे मंगणगे हैं जी चंदा इकट्ठा करनगे हैं मौलवियां रात चुपा दी नहीं बई ये कदी पूरी जिंदगी नहीं आखिरी साह तक नहीं। तो ऐ सुन लो गल तुहाडे फायदे दी बात है तुहाडियां औलादां दे फायदे दी बात है कि अल्लाह दी मेहरबानी दे नाल वेखो अल्लाह ने इतना करम फरमाया। हालांकि जिहड़े कादियानी ने ना इस इलाके च है भी तो बहुत ना कादियानी ने ना जिहड़े उन्हां ने ते कादियानियां तो गंदा एक होर मजहब है हिंदुआं तो गंदा ईसाइयां तो गंदा बुद्ध मतां तो गंदा यहूदियां दी हजार गुणा बिगड़ी हुई गंदी नस्ल। अच्छा उन्होंने एक प्लान बनाया 100 साल पहले छोटे छोटे बच्चे मुआशरे चो ज़हीन किस्म के बच्चे लेंदे ने और उन्होंने CSS करवा के कोई जज लवांदे कोई DSP लवांदे ने पिछों पूरी सपोर्ट है उन्होंने ठीक है कोई जनाब मेजर कैप्टन लवांदे। साढ़े लोग सिर्फ रिश्वतां देने वास्ते रह गए यार फतवे पूछण वास्ते बस ये तो इन्हां बच्चों उत्थे घलना चाहिए ना सानू कोई ऐसा प्लान क्यों नहीं बनाते। साल पूरे 100 साल असी लेट हो गए अज 95% वड्डे ओहदियां ते उन्हां दे लोग बैठे ने उन्हां दा कब्जा है। तो मेरे ज़हन च गल बड़े दिनों की खड़कती सी अज तो 4.5 साल तकरीबन पहले मैं 7वीं वारी गया अल्लाह के घर बैतुल्ला तो उत्थे बह के मैं अल्लाह के दुआ की अल्लाह समुंदरी रोड फैसलाबाद ते ना उत्थे मेरा ज़्यादा अरसा गुजरिया खिताबत दा ते अल्लाह उत्थे मैनू जगह दे दे। तो खैर मैं वापसी आ गया दुआ करके तो रोज़ा रखिया सी रोज़ियां दा महीना सी मैनू प्रॉपर्टी डीलर कहंदा है चौधरी सरवर कहंदा कारी साहब आओ तुहानू जगह विखाईए तुसीं कह गए सो जगह लभ के रखना वो जगह मैनू विखाई मेरी सोच तो भी 100 गुणा ज़्यादा बेहतर तुसीं वेखोगे तुसीं भी पास करोगे उन्होंने। खैर वो जगह होवे 8 करोड़ ते 50 लाख दी 200 मरले के करीब। मैं आख्या भी असी तो नहीं लैनी इन्नी महंगी असी नहीं लै सकते। खैर सौदा करद्या 5 करोड़ 20 लाख डन हो गया। तो उस तो बाद फिर जी मैनू कह लगे सौदा डन हो गया तो जल्दी करो टोकन बयाना लियाओ तो सौदा पक्का करिए। मैं आख्या मैं अल्लाह के घर के सामने बह के तो जगह तो मंगी सी लेकिन टोकन बयाना मंगया ही नहीं और हकीकत बात है मंगया भी नहीं। मैं आख्या जगह देने वाला जाने तो टोकन बयाना जाने। बंदे कहते ने कारी साहब वो मार्फत वाली पार्टी से आखिर जी मार्फत दी गल्लां ना करो तो किधरों फड़ तड़ के सौदा तो अगर पक्का करना है फिर अल्लाह ने कुछ सबब बनाना तुहाडे जो बना देवे मेरी राही बना देवे।
تے میں وہ گڈی جڑی ایکسل لائی میری ہاں جی اتنے میں انہاں علاقیاں جلسیاں 20 واری آیا وہ سفید رنگ دی وائٹ کلر دی وہ مینوں گفٹ ملی سی میں 6 سال چلائی بھی ہے 6 سال 7 سال تے وہ جناب تقریباً بلکہ 11 لاکھ دی ہاں جی 10.5 دی نہیں پھر سودا کردیں 11 تے ہو گئی 11 لاکھ دی گڈی بیچ دی تے 11 لاکھ دیتا پھر 2 مکان 5.5 مرلے دے اے بیٹا میرا ساڈے کول پڑھدا رہا جاندا ہے فروخ ٹاؤن والے وہ مکان ویچے 35 لاکھ دے وہ سٹنے پے 46 لاکھ کول دے دیتا انہوں نے گڈی سمیت تے پلاٹاں سمیت تے سال گزر گیا واللہ کسی کی گل نہیں بات نہیں وہ 46 لاکھ ہی رہا میرے والا تے وہ جناب پھر اللہ مینوں پھر لے گیا بیت اللہ 8ویں واری اتنے میں سامنے بہ کے نا بیت اللہ دے اللہ کے دعا کی اللہ 46 لاکھ دینا سوکھا 46,000 کٹھا کرنا اوکھا ہے مشکل ہے کیوں کہ جہالت اتنی زیادہ ہے بندہ تقریر پاویں ہیرے تے موتیاں تے لالاں نال تولی جاوے تو دی قیمت پوری نہ ہوئے وزن تے بندہ بعد چ کہے نا مسجد مدرسے دا کوئی کام کر لئیے لوگ ایٹم بم مار دیندے کہندے نے اے تقریراں کردا پھردا کاری یعقوب نوں تقریراں آندیاں نے چندے کٹھے کردا پھر چل روڈ کیوں ماریا سب کچھ تے بارکیف میں آکھیا اللہ ساڈی میری غیبی مدد فرما اللہ دی قسم کھا کے کہنا دنیا جان دی اوتھے دلیری اللہ نے دتی ہے ایسی اوتھے بہ کے 3 پلاٹ 10 مرلے دے جتھے آ بچہ حفظ کر کے آیا نا اسلامیہ ٹاؤن میرے 4 پلاٹ سن 10 مرلے دے ایک میرے کو موجود ہے 10 مرلے نہ ہے میرے 3 پلاٹ اتھے بہ کے اللہ نو دے آندے ایک گڈی سمیت مکانہ دوہاں سمیت تے پلاٹاں سمیت کروڑ روپیہ وٹیا گیا پورا کروڑ دیتا اللہ دے فضل لوگ کہندے نے قاری صاحب تے تہاڈی اولاد دا کی بنے گا میں آکھیا میری اولاد دا عرشاں تے رب زندہ ہی رہے گا برکیف اتھے بچے پڑھدے پے جے اسیں 1 کروڑ 20 لاکھ انہاں نوں دیتا میرے کروڑ سمیت اور باقی اسیں 60 تو ہاں جی 55-60 لاکھ اسی اتھے ہون تک خرچ بھی کیتا ہے 3.5 سالاں چ بچے پڑھدے پے جے ایک بچہ دے دیو ایس علاقے چوں پورے علاقے چوں ہاں جی ایک طالب علم بس پوری زندگی پھر طالب علم اسی نہیں منگاں گے کیوں وہ جدو 3 مہینے بعد واپس آئے گا نا پہلی چھٹی تو بعد وہ دا ادب وہ دا اخلاق وہ دی تعلیم وہ دا رہن سہن ستھریواں ویک کے پھر تسی سارے پنڈ دے بچے لگے لا کے اتھے لیاؤ گے ساڈے کول جگہ نہیں ہونی پر کیف ہن صرف اتنی بات ہے ایک تے دعا کرنی اللہ اس کام وہ تہاڈیاں اولاداں دا مستقبل ہے دنیا دا بھی تے آخرت دا بھی ٹھیک ہے تہاڈی مجبوری ہے اس نال اٹیچ ہونا ہے اے جاندے جاندے ایک پمفلٹ کتھے ایک پمفلٹ جاندے جاندے لے لیا جی تعارف لکھیا ہوا ہے یونیورسٹی دا کنیکٹ نمبر بھی ہے کوئی گل سمجھ آوے تے مشورہ دے دیا جی ٹھیک ہے کدی ادھر آو تے ہاں جی وزٹ بھی کر لیا جی تے اور جناب ہاں جی جس طریقے نال بھی تسی اے پڑھو بھی پڑھاؤ بھی تاکہ چلو ہاں جی ساڈا کام آسان ہو جائے گا جویں ساتھی اٹیچ ہون گے زندگی چ پاویں نال جوڑو تے پاویں مرن تو بعد آخر حضرت ادھر اٹیچ ہونا ہی ہونا تسی یہ تہاڈی مجبوری ہے ایسا پیکج دیتا ہے تانوں کہ تہاڈی مجبوری ہے انشاءاللہ اللہ نے نو کامیابیاں دینیاں نے دعا کر دے جی سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسول الکریم ربنا حفظنا من مصائب الدنیا والآخرہ اللہ سونیاں ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما بیماران شفائے کاملہ عاجلہ عطا فرما یا اللہ جو دلاں چ نیک ارادے نے پورے فرما اللہ سونیاں اللہ اپنی رضا رحمت نال دنیا آخرت دیاں بھلائیاں ساڈا مقدر بنا اللہ جی اس پروگرام نو اللہ جی قبول و منظور فرما اے عمر فاروق ہوری ہیں جی میرے جناب محترم جناب بلال باجوہ صاحب بلال صدیق باجوہ ایڈوکیٹ اے اور اس طرح میرے جناب محترم قاری محمد آسم سلفی صاحب انہاں دوستاں دیا پوری جماعت میں سارے نہیں جاندا اللہ پوری جماعت دا پروگرام ہے انہاں سارے دے رزق اندر مال اندر آل اولاد اندر برکتاں ہی برکتاں نازل فرما اور اس پروگرام نو اللہ قبول فرما کہ ساڈی نجات دا ذریعہ بنا یا اللہ جڑے لوگ تشریف فرما رہے انہاں دے ڈنگراں ڈھوراں کھیتیاں باڑیاں اللہ برکتاں ہی برکتاں نازل فرما گھر بار آل اولاد اللہ دنیا آخرت دیاں بھلائیاں عطا فرما جنہاں دے جو فوت ہو گئے میرے والدین سمیت اللہ سارے نو بخش دے سارے دے درجے بلند فرما دے یا اللہ سونیاں اللہ ساریاں دعاواں تے نہیں کیتیاں جاندیاں بیماراں نو شفا دے دے اللہ جو دلاں چ نیک ارادے نے سارے دے سارے پورے فرما اللہ سونیاں جدوں تک زندہ رکھیں بڑی شان نال مارے تے ماری پختہ ایمان نال اللہ خاتمہ ایمان تے فرما مرد ویلے کلمہ نصیب فرما اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما اور بھی مسجداں مدرسے دین دے ادارے اللہ انہاں نو آباد فرما تے میرے مرکز الحرمین یونیورسٹی دا نام رکھیا جے پہلی اٹ رکھیے ہمیں تھوڑا جا ماڑا موٹا میں
سدھا کیتا ہے پدرا جگہ ماڑی جی ایویں تھوڑا جا بچیاں دے بہن دی جگہ بنائی ہے ماڑی جی ایویں عارضی جی اللہ اپنی رضا رحمت نال سانو دے اندر کامیابیاں عطا فرما غیب دے خزانے چوں مدد فرما میں دعا کرنا یقین جانو ہیں جی کہ ملک دے وچوں یا باہر دے ملکاں چوں جڑے لوگ انہاں دینی اداریاں نال اٹیچ ہو رہے ہیں نا بھاویں اس مسجد نوں کوئی تعاون کردا ہے یہ نہیں کہ اتھے ہی کرے تے پھر ہی نہیں اللہ دین نال تعاون کرنے والے دین دے کماں دے اندر خرچ کرنے والے اللہ انہاں نوں 1000 دے بدلے 1 لاکھ دے دے اللہ تیرے خزانے چ کمی کوئی نہیں اللہ جدو رزق ود جان پھر ایمان دیاں حفاظتاں بھی فرمائی اللہ پھر تیرے اگے ایک دعا کرنے ساڑیاں اولاداں چو قیامت تک واسطے کو مشرک پیدا نہ فرمائی اللہ تیرے دین تے چلن والے توحید تے چلن والے پیدا فرماندا ہی رہی اللہ انہاں نوں خرچ کرن دی توفیق دیندا ہی رہی پھر انہاں دے رزق وداندا ہی رہی اللہ رزق ود جان تے ایمان دیاں حفاظتاں بھی فرماندا ہی رہی یا اللہ راضی ہو جا اللہ سانو معاف فرما دے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی